الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه كل الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. کوئی زبان خاموش نہ رہے. الصلاة حسین سارے جہان اندر محبت دا سفیر تو حسین سارے جہان اندر محبت دا سفیر تو جو حسین عودی اخیر تو حسین سارے جہان اندر محبت دا سفیر تو زبان چوسی تو مصطفیٰ حسین تیری مثال کوئی نہیں. حسین تیری مثال کوئی نہیں. تو آپ اپنی نظیر تو حسین حسین سارے جہان اندر محبتاں دا سفیر تو حمد و صلاۃ و بعد عالی قدر واجب الاحترام معزز علماء کرام، بالخصوص میرے برادر اکبر نازش اہل سنت حضرت علامہ مولانا قاری نذیر احمد چشتی قادری صاحب دامت برکاتہم العالیہ، اور تمام سناخان رسول، غلامان رسول اور پردے دے اندر بیٹھن والیاں میریاں ماواں بہناں بیٹیاں، اور جتنے بھی حضور دے دیوانے اس نورانی محفل دے اندر چل کے آئے ہو، میری دعائے اللہ کریم سبنوں بار بار مکہ مدینہ شریف دی حاضری نصیب فرمائے. احباب زی وقار، اج دی محفل تو فائدہ اٹھان دے ہاں.
پہلے میں یہ دسنا ہے کہ جنہ دی محبت دے اندر اساں محفل سجا کے بیٹھے ہاں انہاں نال پیار کرن دا فائدہ کی ہوندا ہے؟ اور اس تو بعد کچھ شہادتیں بیان کرنیاں نے۔ اللہ کریم نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَا تَشْعُرُونَ۔ اللہ کریم فرما رہے ہیں جڑے میری راہ دے اندر لڑدیاں مارے جان شہید ہو جاون تے انہاں نو مردہ نہ آکھو بلکہ وہ زندہ نے، لیکن توانو شعور نہیں کہ تساں انہاں دی زندگی نو سمجھ سکو۔ دوسرے مقام تے فرمایا من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن، جیڑا بھی نیک عمل کرے گا اعمال صالحہ کرے، وہ چاہے کوئی مرد ہوئے یا عورت، یہ دی کوئی پابندی نہیں، ایک پابندی ہے کہ ہوئے ایمان والا۔ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا، اللہ کریم فرماندہ ہے او مردے نہیں، میں انہوں نے پاکیزہ زندگی عطا فرما دینا۔ زندہ کون نے؟ جنہاں نے کام چنگے کیتے ہوں، بولو تے صحیح، جنہاں نے کم چنگے کیتے ہو زندہ نے، ورنہ تسی دیکھو جنہاں نے بھیڑے کم کیتے میرے نبی دے سامنے کھڑے ابو جہل، ابو لہب، عتبہ، عتیبہ، شیبہ، کناں نال میرے نبی دا پیغام سن بھی رہے ہیں، اکھاں نال حضور نو ویکھ بھی رہے ہیں، زبان دے نال بے ادبیاں بھی کر رہے ہیں، تکفیر بھی کر رہے ہیں، تکذیب بھی کر رہے ہیں۔ اللہ کریم فرماندے سم بکم عمی، سونیا اے گنگے بھی نے، اے انے بھی نے، اے بہرے بھی نے، بولو تے صحیح، اے ڈورے نے۔ حالانکہ علماء کرام تشریف فرمانے میں کسے کتاب دے اندر نہیں پڑھا کہ ابو جہل ادنا سی یا ابو لہب گنگا سی یا عتبہ عتیبہ شیبہ ڈورے سن۔ مولا اکھاں ہون دے باوجود تو فرمایا انے، زبان ہون دے باوجود فرمایا گنگے، کن ہون دے باوجود تو فرمایا ڈورے۔ سمجھ نہیں آئی کہ قدرت دا جواب یہی ملے گا کہ میں زبان تے دیتی جیڑی زبان ذکر مصطفیٰ نہ کر سکے، گنگی نہیں تے ہور کی، بولو تے صحیح، میں کن تے دیتے ہیں جیڑے کن ذکر مصطفیٰ نہ سن سکن، وہ ڈورے نہیں تے ہور کی نے، اکھاں دیتیاں نے جیڑا اکھاں میرے یار نو نہ پہچان سکن، وہ انیاں نہیں تے ہور کی۔ ہن دوسرے پاسے آؤ، کافران دے بدن وچ روح چل دے پھر دے، اللہ کریم نے فرمایا اِنَّكَ لَا تُسْمِعُ الْمَوْتَى، محبوب ایک کافر مردہ نے تساں انہاں نو نہیں سنا سکدے۔ ویکھ لو رب دا انداز، بدن دے وچ روح بھی موجود ہے، چلتے پھردے بھی نے، رب فرما رہے ہیں یہ مردہ نے۔ دوسرے پاسے دھڑ کربلا دے وچ، بولو دے صحیح یار، دوسرے پاسے دھڑ کربلا دے وچ سارے شام دیاں بزاراں وچ نیزے دی نوک دے، اللہ کریم نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، ایتھے مردہ سوچنا بھی نہیں، ایتھے مردہ سوچنا بھی نہیں۔ مولا سمجھ نہیں آئی موت و حیات دی، تے قدرت دا جواب سانو یہی ملے گا کہ موت مصطفیٰ دے نال غداری دا نہ ہے، حیات محمد دی وفاداری دا نہ ہے۔ میرے دوست آج اسی کہنے نا ساڑے ولی زندہ، ہند الولی زندہ، پیر مہر علی زندہ، غوث جلی زندہ، داتا علی زندہ، اسے واسطے تے کہنے ہیں کہ موت مصطفیٰ نال غداری دا نام ہے، حیات محمد دی وفاداری دا نام ہے۔ پھر دوسری گل فقہ دا ایک مسئلہ ہے کہ اگر کسی عورت دا خامد ہوئے ذرا سخت مزاج غصے والا تے عورت دا ہوئے روزہ، تے اس عورت نے اپنے خامن دی افطاری دا سامان تیار کرنا ہوئے تے او دے واسطے شریعت نے یہ اجازت رکھی ہے کہ او عورت کھانا چکھ کے تھک سکتی ہے، بولو تے صحیح، جنہاں نو سبحان اللہ نہیں آندی نال دے کو پوچھ کے سبحان اللہ کلو۔ میرے دوست عورت کھانا چکھ کے تھک سکتی ہے، حالانکہ انہیں ذائقہ تے چکھ لے روزہ پھر بھی نہیں ٹوٹا۔ بلا تمثیل میں عرض کر رہے ہیں کہ اس عورت دا روزہ کیوں نہیں ٹوٹیا؟ کیونکہ انہیں اپنے خامن دی پیار وچ کھانا چکھے ہے۔
خامن دی محبت دے اندر چکھے، خامن دی وفا دے اندر چکھے. بس اتنا عرض کرنا چاہنا کہ جیڑی عورت خامن دے پیار دے اندر کھانے دا ذائقہ چکھے او دا روزہ نہیں ٹوٹدا، تے جیڑا مصطفیٰ دی محبت دے اندر موت دا ذائقہ چکھ لوے او دا زندگی دا روزہ کیویں ٹوٹ سکدا ہے؟ جیڑا حضور دی محبت دے اندر موت دا ذائقہ چکھے پھر آکھا جاندہ نہیں جی جدوں وہ مارے گئے مٹی دے وچ چلے گئے تے ہون کی فائدہ. میرے دوست میں اپنی گل نہیں کروں گا، اللہ دا قرآن پڑھاں گا. اسی ایک گندم دا دانا جدوں مٹی دے اندر زمین دے اندر بیج کے آنے ہیں، اللہ دا قرآن فرماتا ہے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ. کہ اسا جدو گندم دا دانا زمین وچ بیجیا تے ایک بیجیا، جدو او باہر نکلیا تے 700 گنا پاور لے کے نکلیا. او جدو زمین دے اندر گندم دا دانا گیا سی وہ فنا ہویا. کیدے واسطے فنا ہویا؟ تیرے واسطے میرے واسطے. میں عرض کرنا چاہنا جیڑا تیرے میرے واسطے فنا ہوئے او تے 700 گنا پاور لے کے نکلے تے جیڑا اللہ رسول واسطے فنا ہو جائے او دی زندگی دا کون اندازہ لا سکتا ہے؟ آنکھوں تے تھے ذرا فنا تے بقا دی گل نہ کر دا جاواں اچھی آواز سبحان اللہ. فنا تے بقا غالباً حضرت خواجہ قطب الدین بختیار کاکی آپ دا ایک مرید سی، انہیں عرض کیتی حضور منو اے دسو کہ فنا تے بقا وچ فرق کی ہے؟ آپ نے فرمایا اے سوال او دے کولوں کری جیڑا میرا جنازہ پڑھا کے جائے گا. جدوں مرشد دا وصال ہو گیا نا تے ہن میت بھئی ایک سوار آیا او دے چہرے تے کپڑے آ کے اگے کھڑا ہو گیا، انہیں جنازہ پڑھایا. جنازہ پڑھا کے جدو جان لگا نا تے اوہی مرید جنہیں مرشد تو سوال کیتا سی جلدی دے نال اگے آیا آ کے کہندے میں اپنے مرشد نو سوال کیتا سی فنا تے بقا وچ فرق کیے. انہاں فرمایا سی انہاں کولوں پوچھی جڑا میرا جنازہ پڑھا کے جائے گا، لہذا تساں مینوں اس گل دا جواب دے کے جاؤ. اس ویلے جدوں اس سوار نے اپنا چہرے تو کپڑا ہٹایا نا تے او خواجہ قطب الدین بختیار کاکی خود موجود سن. فرمایا پترا او فنا پہ ہے اے بقا کھڑا ہے. او فنا سی اے بقا ہے. میرے دوست ذرا حضور نال محبت جدوں پکی ہو جائے نا، جدوں نسبت ہو جائے نا کسی چیز نال نسبت ہو جائے تے پھر انسان مردے نہیں. ایدی لذت پوچھنی ہے تے پھر پوچھی غازی علم الدین دے کولوں، پھر پوچھی غازی عمر چیمہ شہید دے کولوں، پھر پوچھی غازی ملک ممتاز حسین قادری دے کولوں، پھر پوچھی غازی مرید حسین دے کولوں. غازی مرید حسین نے جدوں چکوال دے اندر گستاخ نو واصل جہنم کیتا نا تے پھانسی دے آرڈر ہو گئے. بڑے بڑے علماء وکالا نے سمجھایا کہ تسا ایویں کرو، یہ آکھ دیو کہ میں ایک کام ہوش وچ نہیں کیتا جوش وچ کیتا ہے تے لہذا اسی تانوں چھڑا لواں گے. تے غازی مرید حسین نے فرمایا ایہو جے کم کدی جوش وچ نہیں ہوندے ہوشاں وچ ہی ہوندے نے. بولو تے صحیح، ایہو جے کم ہوش وچ ہی ہوندے نے. جدوں ایک گل کیتی نا تے اس تو بعد انہاں دے مرشد نو بلایا بھی تساں انہاں نو سمجھاؤ. ہن مرشد آ گئے. ادھر غازی مرید حسین کو خبر ہو گئی کہ تیرا پیر آ رہے ہیں. مدینے وال منہ کر کے عرض کردے نے سونیا میریاں وفاواں تہاڈے نال نے، میریاں محبتاں تہاڈے نال نے، میرے مرشد نے آ جانے، اگر انہوں نے جو کچھ آکھیا تے پھر مینوں مننا پہ جانا ہے. ہن تساں جانو تے تہاڈا کم جانے. اس تو بعد جدوں آپ دا مرشد آیا علماء وکلا نال سن، اس ویلے غازی مرید حسین جیل دے وچ بیٹھے نے تے آگے آپ دے مرشد نے فرمایا غازی مرید حسین کیا تو میرا سچا مرید ہے؟ فرمایا جی بالکل. فرمایا جو آکھاں گا او مننے گا؟ فرمایا جی بالکل. فرمایا پھر اپنے مرشد دی گل یاد رکھ لویں، کدی عشق دی چادر تے داغ نہ لگن دے کدی عشق دی چادر تے دھبا نہ لگن دے.
جدو یہ گل کی نا تو اس ویلے وہ جڑے علماء وکلا نال لے کے آئے سن عرض کرتے نے حضور اساں کس کم واسطے لے کے آئے تساں کیڑی گل کیتی ہے؟ فرمایا کیویں آکھدا جدو میں جیل دے وچ آیا سا میرے مرید دے سجے مصطفیٰ کھڑے سن کھبے مرتضیٰ کھڑے سن میں کیویں آکھدا میرے دوست اس واسطے جدو نسبت والا انسان ہو جاندے ہیں نا پھر او دے چرچے دنیا تو ٹر بھی جاوے تے پھر بھی چرچے ہوندے رہندے ہیں محبت نہ آکھ دے سبحان اللہ خالق کائنات نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ اللہ کریم نے فرمایا جڑے میری راہ دے اندر مارے جامن شہید ہو جامن انہاں نو مردہ نہ آکھیا جے بلکہ او زندہ نے لیکن تانوں شعور نہیں کہ تساں انہاں دی زندگی نو سمجھ سکو میرے دوستو میں دسنا چاہنا وا جس شہید اعظم دی اساں اج محفل سجا کے بیٹھے ہوئے ہاں باقی شہیداں دے اندر تے اس شہید دے اندر بڑا فرق ہے اس واسطے کہ باقی شہید پہلے ہوندے نے چرچا بعد چوندا ہے میرے دوستو یہ ایسا شہید بعد چویا ہے چرچا پہلے ہو گیا چرچا پہلے ہو گیا جی دی شہادت دی خبر سن کے میرے تے تیرے نبی دیاں اکھاں جویاں سودیاں لڑیاں بہ نکلیاں سن میرے دوستو اساں جس گھرانے دی محفل سجا کے بیٹھے ہوئے ہیں جنہاں دی محبت دے اندر بیٹھے ہوئے ہیں آؤ دونوں دساں کہ انہاں دی شان کتنی نہیں ہے میرے دوستو مدینے دے مضافات دے اندر یہ 3 شہزادے آئے سن جنہاں دے ایک مولا حسن سن ایک مولا حسین سن ایک حضرت عبداللہ بن جعفر سن میرے دوستو حضرت جعفر طیاد صاحب دادے سن جس ویلے آئے نے دے میرے دوست ایک اماں دی جھونپڑی دے کول آئے اتھے آ کے مولا حسن سرکار فرمان دے نے اماں جی منو پیاس لگی ہے کیا تیرے کولوں پانی مل جاوے گا یا دودھ مل جاوے گا اس ویلے میرے دوستو اماں نے فرمایا ہے ہاں بیٹا میرے گھر آ جاؤ میرے گھر ایک بکری ہے او دا دودھ چوہاں گے تانوں پلا دیواں گے میرے دوستو اماں نے جدوں دودھ چو کے دیتا ہے اس تو بعد شہزادے فرمان دے نے اماں جی سانو بھوک بھی لگی ہے کیا کھانا مل جائے گا اس ویلے میرے دوستو اماں نے فرمایا ہاں بیٹا اور دے کوئی چیز نہیں ہے میرے گھر دے اندر ایک بکری ہے ایویں کرو تو سانو ذبح کرو ذبح کرن تو بعد دا گوشت بناؤ میں تانوں کھانا پکا کے دیواں جدوں کھانا تیار ہو گیا جنت دے سرداراں نے کھانا کھادا ہے اماں نے اس ویلے آپ نو رخصت کیتا جنت دے سردار فرمان دے نے اماں جی اساں کسے دا ادھار نہیں رکھیا اساں تے کسے دا ایک لقمہ بھی کھا لیے تے اونوں بھی او دا قرضہ دے دینے ہاں تے ساڈے واسطے تے تیری پوری بکری قربان ہو چکی ہے ذبح ہو چکی ہے لہذا میرا نام حسن ہے یہ میرا نکا ویر حسین ہے یہ میرے نال میرا چچا زاد بھائی حضرت عبداللہ بن جعفر ہے اگر کدی مدینے آنا ہوئے تے ساڑے گھر ضرور آیا جائے اساں تہاڈی ضرور خدمت کرانگے کچھ عرصے تو بعد اس اماں نے ایک اٹھ دیاں مینگریاں لیاں جڑیاں کے سنیارے بھی لیندے سن لوہار بھی لیندے سن اگ جلاون واسطے او اماں جاندی پئی ہے جا کے بیچ کے آواں گی گھر دا خرچہ چل جائے گا جس ویلے اماں آئی ہے تے میرے دوستو اس ویلے مدینے دے اندر پہنچی ہے تے جنت دے سردار امام حسن دی نظر اس اماں تے پہ گئی جلدی دے نالو دے کولا کے فرمان دے نے اماں جی کیا میں نو پہچانے آئے فرمایا نہیں پتر میں نہیں پہچانے آئے فرمایا پھر میں تے تانوں پہچان لے آئے تساں نہیں پہچانے میں تے پہچان لے آئے اساں وہی ہیں جنہ تواڈے گھر کھانا کھاتا سی آؤ میرے گھر آ جاؤ انہوں سٹ دیو جو ہاتھ دے اندر پکڑے آئے اماں نو گھر لے کے جا کے خدمت کی دی 1000 درہم بھی دیتا ہے 1000 بکریاں بھی دیتیاں اماں جس ویلے جام لگی فرمایا اماں جی کلی میں تے نہیں سی روٹی کھا دی میرے ویر حسین نے بھی کھاتی سی کلی میں تے نہیں روٹی کھا دی سی میرے ویر حسین نے بھی کھاتی سی ذرا حسین نو بھی مل دے جاؤ جس ویلے اماں ویر حسین دے کول آئیاں نے فرمایا ویرا پہچانے آئی کون آئی ہے فرمایا جنہ دا لقمہ کھا داوے اساں کہ میری پہچان سکدے فرمایا ویرا تساں کی خدمت کی دیئے فرمایا 1000 درہم بھی دیتا 1000 بکریاں بھی دیتیاں نے اس ویلے میرے دوستو ویر حسین نے فرمایا ویرا انیاں میری طرفوں بھی ہو گیا
2000 درہم تے 2000 بکریاں لے کے جدو اممہ چلیے تے ویر حسن نے فرمایا اممہ کلی اساں دوواں تے نہیں سکھا دی حضرت عبداللہ بن جعفر نے بھی کھا دی ذرا انہاں نو بھی مل دے جاؤ جدو انہاں دے کول آئے میرے دوست یاد رکھو مورخین نے لکھے آئے اے عبداللہ بن جعفر دے کول بڑا مال سی بہت زیادہ مال سی جتنا مال سی اتنے زیادہ سخی بھی سن جدو آئے دوسرے لے فرمایا جنت دے سرداروں تساں کی دیتا ہے فرمایا ساں 2000 درہم دے 2000 بکریاں دیتیاں نے اس لے میرے دوستو فرمایا تساں دے جنت دے وارثو چاہے ایک بکری بھی دے دیو تے پوری دنیا توڑا مقابلہ نہیں کر سکتے لیکن میرے کولوں مال زیادہ ہے میں 2000 درہم بھی دینا 2000 بکریاں بھی دینا وا جس سے لے اممہ نے ایک بکری دے بدلے 4000 درہم دے 4000 بکریاں بکریاں لے کے جس سے لے اممہ مدینے جو باہر نکلیے لکھن والے نے لکھے آئے جدو مدینے دے اندر آئی سی دے ورگا غریب کوئی نہیں سی جدو مدینے جو نکلیے تے دے ورگا امیر کوئی نہیں سی دے ورگا امیر کوئی نہیں سی میرے دوستو یہ تے بڑا سخی گھرانا ہے اس لئے تے سخاوت دیگر کر دیا بزرگ فرمان دینے کہ سخیاں سے اموال پر میں خورنگ بخیلاں غمی سی مزر میں خورنگ میرے دوستو آویدہ ترجمہ کسے ہور دیوانے نے لکھیتا ہے کہ زہرا دیا جایا دا رب شان ودھایا ہے زہرا دیا جایا دا رب شان ودھایا ہے حیدر دیا پترانے اسلام بچایا پترانے اسلام بچایا ہے اور جیڑا سمجھیا نہیں شان پنجتن نو بدبختے ہو دنیا تے پھر لین کیا آیا ہے میرے دوست جس گھرانے دی اسا محفل سجائی اس گھرانے نال پیار کرن دا بیکو فائدہ کتنا ہے بولو تے صحیح شواہد الحق کتاب دے اندر علامہ یوسف بن اسماعیل نبہانی رحمت اللہ تعالیٰ علیہ نے لکھے کہ میرے سرکار نے نا مصر دے بادشاہ نو زیارت کروائی جیڑا اچھی سبحان اللہ کہ اللہ کریم خواب حضور دی زیارت کروا دے آج دی محفل دے اندر چپ بیندہ دے فائدہ ہے ہی کوئی نہیں کیونکہ آج وہ دن جس دن میرے نبی دے گھرانے نے اپنی جان دا نظرانہ دے کے دین نو بچایا سے اسا انہاں دی محبت دے اندر کم از کم رب دی پاکی بیان کرتے ہیں سبحان اللہ تے کہہ سکتے ہیں اور ایک ایسی چیز ہے سبحان اللہ جدے کہنا نہ پرچہ ہوندہ ہے تو نہ خرچہ ہوندہ ہے بلکہ عرشہ تے چرچہ ضرور ہو جاندہ ہے یہ تو اسی کہنے ہیں سبحان اللہ جدہ مانا ہے رب پاکے او تے اونچ پاکے تو انہوں گناہوں تو باغ فرما دے میرے دوست خواب زیارت کروائی یہ تو زیارت ہوئی نا میرے نبی نے فرمایا تیرے علاقے دی جیل دے اندر فلاں بیرٹ دے اندر فلاں نمبر دا قیدی ہے بھی قاتل انہیں اقرار بھی کیتا ہے لیکن میں تینوں حکم دے رہا کہ انہوں جلدی کر رہا کر دے وہ اٹھ کے بیٹھیا حضور قاتل بھی فرما رہے نالے فرما دے انہوں آزاد کر دے انہیں جلدی وزیر نو بلایا وزیر آیا تو اس ویلے انہیں خواب دسیا تو اس ویلے وزیر نے آکھا بادشاہ سی شریعت دے مطابق فیصلہ کیتے ہیں اسی کوئی پیسے لے کے آج دے حکمرانہ طرح سچے نو جھوٹا تے جھوٹے نو سچا نہیں کیتا بلکہ ان نفس بن نفس جان دا بدلہ جانے انہیں قتل کیتا انہیں اقرار کیتا بادشاہ نے انہوں مطمئن کر کے نا وزیر نے بادشاہ نے سے چلا گیا دن گزرے اگلی رات آئی پھر خواب حضور دی زیارت ہوئی میرے نبی نے فرمایا میں تینوں کل بھی آکے اس قاتل نو رہا کر دے تو نہیں کیتا آج پھر حکم دے رہا نو رہا کر دے وہ پھر اٹھے انہیں پھر وزیر نو بلایا وزیر نے پھر مطمئن کیتا اور پھر چلا گیا تیسرا دن گزریا رات آ گئی
میرے نبی دا چہرہ جلال فرمایا میں تینوں 2 راتاں ہو گئی آنکھیں کہ اس قاتل نو رہا کر دے لیکن تو رہا نہیں کیتا مینوں دس کیا میں خود آ کے انہوں رہا کر دیا بولو تے صحیح میں خود آ کے رہا کر دیا یہ گل کیتی تے پریشان اٹھ بیٹھا اس ویلے وزیر نو ساتھ کے کہنے تو اپنا ایمان بھی خراب کریں گا تے نال میرا بھی کرے گا تو میں نے مطمئن کر دینا حضور روزانہ فرماتے ہیں انہوں رہا کر دے جدو ایک گل کیتی نا تو اس ویلے کہندہ جی معافی دیو میں ہونے انہوں ساتھ لینا پچھلی رات دا ٹائم انہوں بلا لیا بادشاہ بیٹھے تے وزیر بیٹھے تے او قاتل بیٹھے میرے سرکار مدینہ دے غلام بادشاہ کہندہ یار میں نو تیری ایک گل دی سمجھ نہیں آئی حضور تے نو قاتل بھی فرمان دے نے نالے اے بھی فرمان دے نے انہوں آزاد کر دے رہا کر دے لہذا میں نو 10 وجہ کیے اس ویلے انہیں وجہ دسی انہیں آکیا بادشاہ صاحب تیرے علاقے دے 4 بدماش بندے 4 بدماش تے عیاش بندے ساں اساں امیران دے پتر ساں شرابہ پیمن والے اساں روزانہ نشہ کرن والے ایک عورت رکھی ہوئی سی جیڑی روزانہ سانوں کوئی لڑکی لے آکے دے دی سی نعوذ باللہ ساں او دے نال بدفعلی کردے ساں ساڈی زندگیاں میں گزردی پئی سی گناہاں دے اندر ایویں ایک دن اسی 4 بیلی کٹھے ہوئے اساں شراب پیتی ہے جدو شراب پیتی شراب پیمن تو بعد اور ساڈے واسطے ایک لڑکی لے کے آئی جدو لڑکی آئی تے سب تو پہلے شراب پی کے میں اندر گیا تے میں حیران ہو گیا جڑیاں پہلے بچیاں آندیاں سنو تے بے پردہ بیٹھ دیاں سن انہاں دے سر تے دوپٹہ بھی نہیں سی ہوندا لیکن جڑی اج بچیاں آئی او دے سر تے دوپٹہ بھی ہے پردے دی حالت اندر بیٹھی ہے میں دیکھیا تے میں حیران ہو گیا کہ میں کس جگہ تے آ گیا ماں جدو اس بچی نے مینوں دیکھیا وہ بچی سمجھی کہ اج میرے نال زیادتی ہوندی پئی ہے وہ بچی نے آکھیا ویرا تینوں ایک گل کردی پئیاں لہذا میں تینوں دسدی پئیاں اس عورت نے صرف میرے نال جھوٹ بولے آئے انہیں تے مینوں آکھیا سی میری بچی بیمار ہے انہوں دم کر دیو مینوں تے دم دا بہانہ بنا کے لے کے آئی سی لیکن میں تینوں دسنا چاہنیاں میں کوئی عام عورت نہیں ہاں میں مولا علی دی اولاد دے وچوں میں نبی دے گھرانے دی بیٹیاں جدو ایک گل کیتی تو اس لئے نوجوان کے اندر میریاں شرمندگی دی وجہ دوسرے جگہ سے اکھاں چھک گئیاں میں سوچیا کاش زمین پھٹ جاندی تے میں تھے غرق ہو جاندا میری اتنی جرت کیویں ہوئی کہ میں نبی دے گھرانے دی بیٹی دے بارے چ برا خیال لے کے آیا اس ویلے اس نوجوان نے کوئی جملہ بولے آئے انہیں آکھا بی بی تو پریشان نہ ہو میں گناہگار تے ضرور ہاں پر میں بے حیا کوئی نہیں ہاں میں گناہگار تے ضرور ہاں پر میں بے حیا کوئی نہیں ہے ترجمہ کیتا میرے دوست اعلیٰ حضرت دی روح نو وجد آیا آپ فرمان دینے بد ہیں مگر انہی کے ہیں باغی نہیں ہے ہمیں بد ہیں مگر انہی کے ہیں باغی نہیں ہے ہمیں منکر نہ آئے اس سے تو یہ منزل خطر کی ہے میرے سرکار مدینہ دے غلامہ اس ویلے نوجوان کے اندر بادشاہ جدو میں اس بچی نو دیکھا تے میں انہاں قدماں تے واپس آیا باہر میرے 3 یار بھی کھڑے سن شراب پی کے میں انہاں نو آکھیا یار اساں بڑے گناہ کر لینے لیکن اج ایمان تے گل آ گئی ہے اگر اپنا ایمان بچانا چاہندے ہو تے اتھوں واپس ٹر جاؤ نبی دے گھرانے دی بیٹی آ گئی ہے اے عورت ساڈے نال جھوٹ بولے آئے لیکن میرے دوست کئی پھر بے حیا بھی تے ہوندے نے انہاں دے وچوں ایک کہندا ہے نہیں جی اساں دے پیسے بھرے ہوئے نے اساں دے اندر ضرور جاواں گے بادشاہ جدوں ایک نوجوان جیڑا زیادہ بے حیا سی اگے ودیا ہے اگے ودیا تے مینوں حد نال روکیا انہیں مینوں گتھا میرے نال شروع ہو گیا جدوں لڑائی ہوئی تے میرے ہاتھ دے وچ خنجر سی میں انہوں خنجر مارے آئے خنجر مار کے قتل کیتا اقرار بھی کر لیا تے جیل دے وچ بھی آ گیا میں قتل تے ضرور کیتا ہے لیکن ایویں نہیں کیتا حضور دی عزت دی دفاع واسطے قتل کیتا سی تاکہ میرے نبی دے گھرانے دی عزت باقی رہ جائے میرے دوستو میں دسنا چاہنا کہ تیرے مدینے دے اندر لوگ مسیطاں بنان دے بے سن اللہ کریم نے انہاں اس مسجد نو گروا چھوڑیا کہ میرے دوستو یہ پاپی تے قاتل تے گناہگار ہے جن نے ایسا کم کیتا کہ میرے سرکار مدینہ دی زیارت ہوندی پئی ہے گل صرف نیت دی ہے
اگر نیت اچھی نہ ہوئے تے اللہ مسیتاں نو بھی گروا دیندا ہے، اگر نیت اچھی ہوئے تے گناہگاراں نو بھی اپنے نبی دی دید کروا دیندا ہے، اپنے نبی دی دید کروا دیندا ہے۔ میرے دوست اگر میں اس سے موضوع تے چلدا رہا تے گل بڑی طویل ہو جائے گی، لیکن میں وعدہ کیتا سی کہ کچھ شہادت سنانی ہے۔ میرے دوست جس ویلے میرے مولا حسین لجپال پیدا ہوئے تھے، میرے نبی نے نام رکھیا شبیر۔ شبیر دا معنی ہے حسین، اچھی وانل سبحان اللہ۔ شبیر دا معنی کی حسین۔ میرے نبی نے لعاب دہن دی گھٹی بھی دیتی، اس تو بعد کان اذان بھی آکھی، تکبیر بھی آکھی۔ میں اس گل طویل نہیں کرانگا کہ میرے امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدوں یزید دی بیعت دا انکار کیتا تے نانا دے روزے تے آ کے درد بھریاں گلاں کیتیاں، اس تو بعد آئے اپنے مامو جان حضرت ابراہیم دے روزے دے اتے، ایک کون ابراہیم ہے؟ میرے نبی دا بیٹا ہے، نام ابراہیم ہے۔ میرے سرکار مدینہ دے غلام، میرے سرکار مدینہ دا بیٹا ہے، 18 مہینے دی عمر، 1.5 سال دی عمر ہے۔ میرے دوستوں دے میرے مولا حسین بھی چند دنوں دے سن، میرے سرکار مدینہ دوانوں بٹھا کے پیار فرمان دے بے سن، جدوں پیار کر دے پہلے تو سلے میرے سرکار مدینہ دے غلام جبریل آیا، آکے عرض کی دی سونیا اللہ کریم فرما رہے آئے، اے جے میں تینوں پیارے نے ایویں مینوں بھی پیارے نے، انہاں وچوں ایک مینوں دے دیو، انہاں وچوں ایک مینوں دے دیو۔ میرے نبی کدی اپنے پتر نو ویکھ دے نے، کدی اپنے نواسے نو دیکھ دے نے، تے پھر فکر پیا دل پاک نبی دے، میں کس نو سینے لاواں، ایک میرا ایک دختر جایا، میں کس نو دور میرے سرکار مدینہ دے غلاموں، میرے مولا حسین اجاز اس سے ماموں دے مزار تے آ کے عرض کر دے نے، ماموں جان میری وجہ تو میرے نانے نے تانوں قربان کیتا سی، تے جدوں تساں گئے سی تساں کلے گئے سی، اج میں بھی جاندا پیا میں کلا نہیں جا رہا، اپنا علی اکبر بھی نال لے کے جا رہا ہاں، اپنا 6 مہینیاں دا علی اصغر بھی نال لے کے جا رہا۔ میرے دوستو المختصر جدوں میرے امام اس تو بعد اپنی اماں دے مزار تے آئے، اماں دے مزار تو کہ جدوں واپس گھر آئے تیاریاں ہو چکیاں نے، میرے امام نے اپنی بیٹی 16 سال دی سیدہ فاطمہ الصغریٰ نو اپنی نانی جان دے حوالے کیتا، اس واسطے نہیں لے کے گئے کہ اس ویلے آپ دی شادی ہو چکی سی۔ میرے دوست اس تو بعد میرا امام جس ویلے مکے آیا، میرے دوست تے اس تو پہلے جدوں صحابہ کرام نے روکیا کہ سونیا تساں نہ جاؤ، اگر جانا ہی ہے تے پھر پہلے کسے سفیر نو بھیج دیو، حضرت مسلم بن عقیل حسین دا سفیر بن کے گیا ہے۔ میرے دوست اس تو بعد جدوں کوفے دے اندر پہنچے دے میرے حسین دی حسینیت زندہ بادیاں صداواں بلند ہو رہی ہیں سن۔ میرے دوست میرے مولا حسین دے سفیر دے ہاتھ دے ہوتے اس ویلے لوگوں نے 40,000 بندے نے بیعت کی دی ہے، جدوں ابن زیاد آیا تے ساریاں نے وعدے توڑ دیتے نے۔ اس تو پہلے میرے حسین دے سفیر نے خط لکھ چھوڑیا سی کہ امام تساں آ جاؤ، اے لوگ تے تواڈے نال بڑا پیار کرن والے نے، ایک گل کیتی تے میرے دوستو میرا امام بھی ٹر پہ آئے۔ اس تو بعد میرے امام دے سفیر نو بھی شہید کیتا گیا، آپ دے بیٹے بھی شہید کیتے گئے، میں انہاں دی شہادت نہیں سنانی۔ اس تو بعد میرا امام جدو مکے دے اندر تشریف فرمانے، آپ دے دل دے اندر خیال سی کہ میں پہلے حج کرانگا، حج کرن تو بعد نانے دا دین بچاون واسطے کوفے جاواں گا۔ میرے دوستو جس ویلے آپ نو پتہ چلیا کہ یزید نے 40 بندے بھیجے نے جڑے کہ حاجیاں دے روپ دے اندر آئے سن، انہاں نو ایک حکم دیتا گیا سی جتھے حسین ملے اسی جگہ تے انہاں نو شہید کیتا جائے۔ جدوں میرے حسین نے اس گل دی خبر پہنچی، میرے حسین جدوں رات دے ویلے آئے نے خانہ کعبہ دا غلاف پکڑ کے فرماندے نے، کعبہ میرا دل نہیں کرتا کہ میں تینوں چھوڑ کے جاواں، اس واسطے کہ تیرے اندر تے میرا بابا علی پیدا ہویا ہے، اس واسطے کہ تینوں قبلہ بھی میرے نانے مصطفیٰ نے بنایا ہے۔ میرے دوستو ذرا غور تے کرو کہ اپنے پیو دادے دا میرے دوستو وطن چھوڑنا کتنا کھاندا ہے، تے او میرے دوستو میرے مولا حسین اس میرے دوستو اس شہر نو چھوڑ دے پینے جتھے اج لوگ لکھاں دے حساب پیسے لا کے جاندے نے زیارت کرنا
پوزیشن ہوندی ہے مولا اتھے جان نکل جائے لیکن تیرے گھر دا مندر ساڈی آنکھاں تو دور نہ ہوئے اتھے ایکو پوزیشن ہوندی ہے کہ جی کردا مدینے دے آسایا مدینے دیا ہون گلیاں جی کردا مدینے دے آسایا مدینے دیا ہون گلیاں کاسا پھڑ کے کرا میں گدایا مدینے دیا ہون گلیاں میرے سرکار مدینہ میرے مولا حسین فرماندے نے کعبہ کچھ سال پہلے میرا نانا بھی تینوں چھوڑ کے گیا تھی تیری عزت بچاون واسطے اج میں بھی تیری عزت بچاون واسطے تینوں چھوڑ کے جاندا پیا میرے دوست میرے مولا حسین جدوں میرے دوست مکے تے ٹرے نے حرم والے حرم چوں نکلے نے کوفے والے رستے تے آئے تھوڑا جا صبر کیتا میرے مولا حسین نے تے پیچھے مڑ کے دیکھیا دوجی واری تیجی واری جدوں دیکھے آئے تے میرے مولا حسین دی اکھاں چوں آنسو آ گئے حضرت عباس کولوں رہیا نہیں گیا فرماندے نے اے حسین اتنا تے تساں مدینے دے اندر بھی نہیں سی روئے جتنا ایتھے روندے پے ہو وجہ کی ہے اس نے فرمایا عباس مینوں اپنا بچپن یاد آ گیا ہے جدوں حجۃ الوداع دے موقع تے میں اپنے نانا مصطفیٰ دے نال اس جگہ تے آیا سا میں کھیڑدا جدوں ایتھے پہنچیاں تے میرے نانا مصطفیٰ نے آواز دتی سی او میرے بیٹے واپس آ جا تے میں جدوں پیچھے مڑ کے دیکھیا تے میرا نانا اپنے بازو پھیلا کے کھڑا سی لہذا اج جدوں میں 56 سال دی عمر دے اندر ایتھے آیا وا جدوں اس جگہ تے پہنچیا میں دیکھیا گلی بھی وہی ہے محلہ بھی وہی ہے حسین بھی وہی ہے لیکن پیچھے مڑ کے دیکھے آئے نانا دی صورت نہیں نظر آئی میرے دوست المختصر میرا امام جدوں 2 محرم نو چلے 2 محرم نو کوفے دے اندر پہنچے 7 محرم نو پانی بند ہو گیا میرے دوست جدوں 9 دی رات آئی تے یزیدیاں دا 20,000 دا لشکر آیا آگے ودے آئے میرے مولا حسین باہر نکل کے فرماندے نے او یزید دے پالتو میں تیرے کولوں ڈرن والا نہیں میں تیرے کولوں زندگی دی بھیک نہیں منگدا میں صرف اتنی عرض کرنا چاہنا وا میں اتنا کہنا چاہنا اج دی رات مینوں مہلت دے دے میں رب دی عبادت کر لواں میں رج کے رب دی عبادت کر لواں میرے ساتھی میرے نال آئے نے میں انہاں نوں واپس ٹور دیاں اس ویلے انہیں سوچے تے پہلے ہی 72 نے انہاں دے وچوں بھی چلے گئے تے بالکل تھوڑے رہ جاون گے جنگ کرنا آسان ہو جائے گی لیکن انہاں نوں نہیں سی پتا انہاں دیاں رگاں دے اندر علی دا خون ہے انہاں دیاں رگاں دے اندر علی دا خون ہے میرے دوست جدوں یہ گل کیتی تے اس تو بعد میرے مولا حسین نے انہوں آکھیا تو ٹر گیا میرے مولا حسین نے عشاء دی نماز پڑھی عشاء دی نماز پڑھ کے سارے ساتھیاں نوں بلا کے فرمایا او میرے ساتھیوں تانوں پتہ ہے نہ میں کدی جھوٹ بولیا نہ میرے ویر حسن نے بولیا نہ میرے نانے نے بولیا میں تواڈے تے راضی ہو گیا تساں واپس چلے جاؤ اس واسطے کہ انہاں دیاں تلواراں تے میرے خون دیاں پیاسیاں نے اگر تساں واپس جانا تے جا سکدے ہو جنہاں کولوں سواریاں نہیں ساڈیاں سواریاں بھی لے جاؤ جنہاں کولوں مال نہیں ہے ساڈا مال بھی لے جاؤ لیکن تساں واپس چلے جاؤ لیکن کوئی بھی نہیں جاندا پیا میرے مولا حسین نے اپنے بیٹے نو فرمایا بیٹا علی اکبر چراغ بجھا دے ہو سکتا ہے تیرے بابے دے سامنے کوئی شرمندگی دی وجہ تو نہ جاندا پیا ہوئے جدوں چراغ بجھیا میرے امام نے فرمایا چلو ہن چلے جاؤ لیکن رومن دی آواز آئی جامن دی آواز نہیں کسے دی بھی آئی اس تو بعد جدوں چراغ جلیا ویکھیا تے سارے بیٹھے سن میرے مولا حسین نے فرمایا تساں جاندے کیوں نہیں تے میرے نبی دا غلام ہے حضرت حبیب ابن مظاہر 80 سال عمر بوڑھا صحابی ہے ہاتھ اندر تلوار پکڑی تے آگے فرماندا ہے اے حسین کیا تانوں اے لگدا ہے میں بوڑھا ہاں میں کی جنگ کر سکاں گا اے میں کرو میری تلوار پکڑو اپنے ہاتھ دے نال میری گردن اڑا دیو مینوں شہید کر دیو اس واسطے کہ میں کبھی واپس نہیں جاواں گا میں کبھی واپس نہیں جاواں گا اگر میں واپس چلا گیا تے تواڈے نانے نوں کی جواب دیواں گا قیامت دے دن اگر تواڈے نانا جان نے پوچھ لیا کہ اے حبیب ابن مظاہر تو 4 دن دی زندگی واسطے میرے موڈیاں دے سوار نو جنگل دے چھوڑ آیا لجپالا میں اتھے کی جواب دیواں گا
واپس نہیں جا سکتے اساں دنیا نو درس دے کے جاواں گے حسینی بڈھا تے ہو سکتا ہے حسینی غریب تے ہو سکتا ہے لیکن حسینی کدی بزدل نہیں ہو سکتا کہ یہ دل بھی حسینی حسین واسطے اٹھانا ہے کم از کم کل قیامت دن ہاتھ گواہی دے دیون گے کہ مولا حسین واسطے سامی بلند ہو گئے سا ذرا ہاتھوں نو جھنڈا بنا کے پڑھو یہ دل بھی حسینی یہ جان جنہ دا جڑی تھلے جاؤ گا پھڑ کے دا ہاتھ اٹھے کر دے کیونکہ ہم سائے دا بڑا حق ہے کہ یہ دل بھی حسین دے دیاں گے کہ حسینی کدی بزدل نہیں ہوتا ایک گل کی تھی میرے مولا حسین نے فرمایا اچھا پھر تسا نہیں جانا فرمایا نہیں جانا فرمایا پھر میں بھی حسین میں بھی کدی کسے نال ادھار نہیں کیتا میں کدی کسے نال ادھار نہیں کیتا اگر تسا میں نال محبت دا دعویٰ کر دے پے ہو وفا دا دعویٰ کر دے پے ہو ایویں کرو پھر انظروا الی مقامکم اپنیاں نظراں اتے کرو تے جنت والا گھر ویکھ لو جنت والا گھر دیکھ لو اتنے کسی دے دل سوال پیدا ہو سکتا ہے کہ مولانا صاحب کربلا دے وچ کھلو کہ جنت کیویں دیکھی جنت کیویں نظر آئی تے میں رب دے قرآن جو دلیل دے دیتی بولو تے صحیح میرے سرکار مدینہ دے غلام جس ویلے فرعونیاں نے حضرت بی بی آسیہ دے ہتھاں تے پیراں دے جمیخاں تے کلاں نو ٹھوکیا آپ دے جسم دے وچوں خون بہندا پیا آئے بی بی آسیہ نے دعا منگی ہے جدا ذکر اللہ کریم نے اپنے قرآن دے کیتا ربی بنی لی عندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملی ونجنی من القوم الظالمین بی بی آسیہ نے دعا منگی ہے اے میرے مالک و مولا جنت اندر میرا گھر بنانا لے اپنے نیڑے بنا اللہ کریم نے بی بی دی دعا نو قبول فرمایا اس لئے حضرت بی بی آسیہ نے میرے دوست اللہ کریم نے اکھاں تو سارے پردے ہٹا دیتے جدو آسمان دی طرف دیکھے تے جنت والا گھر نظر آ گیا اگر وہ رب بی بی آسیہ نو زمین تے کھلو کے جنت والا گھر دکھا سکتا ہے تے میرے حسین تے جنت دے سردار نے بولو تے صحیح کہتے جنت دے وارث نے پھر انہاں دی شان دا کون اندازہ لا سکتا ہے میرے دوست اس تو بعد میرے مولا حسین نے فرمایا پھر نہیں جانا فرمایا نہیں جانا فرمایا پھر ایمیں کرو آج رات ذرا رج کی عبادت کرو پتہ لگے دنیا والیاں کہ جیڑا حسینی ہوندہ ہے نہ سکھ ویلے قرآن چھوڑ دے نہ دکھ ویلے قرآن چھوڑ دے آج تے سانو قرآن صرف ہوتگیاں دے نظر آندہ ہے نا آگے پیچھے تے سانو نظر نہیں آندہ یہ چوٹیاں قسم چکن واسطے نظر آندہ ہے میرے دوست قرآن اس واسطے نہیں سی آیا قرآن تیرے میرے مردہ دل زندہ کرنے واسطے آیا سی جیڑے ناراض بیٹھے وہ نہ کو باقی زبان لاکھ دے میرے دوست اس تو بعد جدوں عبادت ہو گئی میرے مولا حسین نے اپنے پتر نے فرمایا پتر جا میدان دا معائنہ کر کے آ جدوں حضرت علی اکبر گئے نا تے جا کے دیکھے کہ بی بی اپنے چادر دے پلو نال کربلا دے کنڈے دے پتھراں نو صاف کر رہی ہیں فرمایا من انت بی بی تساں کون ہو 3 دفعہ فرمایا لیکن بی بی نہیں بولی لیکن سسکیاں دی آواز حضرت علی اکبر دے کنہ وچ آئی واپس آکے فرمایا ابو جان ہور تے کوئی نظر نہیں آیا ایک بی بی اپنے چادر دے پلو نال کربلا دی جگہ نو صاف کر رہی ہیں سن میرے حسین نے سنیا درکھاں میں چانسو آگئے فرمایا میں تے کسی عام عورت دی گل کی تھی ابو جان تو سا رونا شروع کر دیتا فرمایا بیٹا تینوں نہیں پتا جیڑی عورت تو دیکھ کے آیا کوئی عام نہیں میری ماں فاطمہ زہرا ہے مدینے وچوں آکے اپنے پتر دی کربلا والی جگہ نو صاف کر رہی ہیں کہ کالے تھے میرے پتر نے عبادت تے ریاضت کرنی ہے سجدہ کرنا ہے کہ تے میرے بیٹے دی عبادت تے ریاضت دے وچ کوئی کمی نہ آ جائے
देखो माँ बाप का प्यार कितना होता है, बोलो तो सही। मेरे सरकार मदीना दे गुलाम, 10वीं का दिन आया, शहजादा अली अकबर ने अजान पढ़ी, मेरे इमाम ने जमात करवाई। उस तो बाद मेरे इमाम आली मकाम ने इतमाम हुज्जत का खुतबा दिता। मेरे इमाम ने फरमाया जेड़े मैनू जान दो, जेड़े नहीं जानते जान लो, मैं तुहाडे नबी दा नवासा, मेरा नाम हुसैन है, लिहाजा तुसा मैनू खुद ही ते बुलाया सी। जदों ये गल कीती ते उस वेले यजीदियां ने आख्या ऐ हुसैन साडे पासे आ जा, तेनू हुकूमत मिल जाएगी। आपने फरमाया तुसा मेरे पासे आ जाओ, तुहानू जन्नत मिल जाएगी। हुकूमत मिट जावन वालियां ने, मेरे पासे आ जाओ जन्नत मिल जाएगी। एक गल की ते मेरे दोस्त जंग शुरू हुई, जंगे मगलूबा भी हुई, जंगे मुबारजत भी हुई। उस तो बाद मेरे दोस्त मेरे मौला हुसैन दे काफले दे विचों सब तो पहले शहीद होवन वाले दा नाम हो रहा, सब तो पहले जेड़ा शहीद होया ओदा नाम हुर सी। उस तो बाद वारी वारी सारे शाह शहीद होंदे गए। मेरे दोस्त जिन्हां दे हजरत अब्बास भी सन, हजरत कासम भी सन। मेरे दोस्त उन्हां विच मेरे नबी दे, मेरे दोस्त मौला अली दे बेटे मौला हुसैन दे वीर अबू बकर दे उमर उस्मान भी सन। अज मजलसां दे विच इन्हां तिन्हां दा जिक्र नहीं किया जाता, हालांकि ये भी तो मौला अली सरकार दे बेटे ने, मौला हुसैन दे वीर ने। इन्हां दा क्यों जिक्र नहीं करते हो भाई? इस वास्ते कि अगर इन्हां दा जिक्र करांगे तो फिर खुलाफाए सलासा नूं भी मनना पवेगा, अबू बकर सिद्दीक उमर फरूक उस्मान गनी नूं भी मनना पवेगा। तो इन्हां नाल बेलियां दी बनदी कोई नहीं, तो जिन्हां दी इन्हां नाल ना बने फिर वो जन्नत दे अंदर किवें जा सकदा है? बोलो तो सही। मेरे दोस्त आज जो अबू बकर सिद्दीक की गुस्ताखी की गई, तो जिन्हों ने मजमे दे विच बैठ के वाह वाह की, उन्होंने ये नहीं पता कि अबू बकर की शान की। और जेड़ा अज भी हुजूर दे नाल आराम कर रहे हैं, इस तो वड्डी शान होर की पुछदे हो तुसीं अबू बकर दी? जेड़ा अज भी हुजूर दे पहलू दे अंदर आराम कर रहे हैं, होर केड़ी शान पुछदे हो? तुहानूं ये नहीं पता कि अबू बकर सिद्दीक की शान ये है कि जिन्हां दी पाक बेटी सच्चे मोमना दी सच्ची मां अम्मा आयशा सिद्दीका दे नाल मेरे नबी दी शादी हुई। बोलो तो सही। तो मेरा नबी दूल्हा बन के आया है हजरत अबू बकर सिद्दीक दे बेड़े दे अंदर। उस तो बाद मौला अली सरकार दी शादी हजरत फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा तो बाद हजरत अबू बकर सिद्दीक मोहम्मद बिन अबू बकर उन्हां दी वालदा हजरत अस्मा बिनते उमैस नाल मौला अली दा निकाह होया। बोलो तो सही। दो हो गए। तीसरा मौला हसन सरकार दा निकाह अबू बकर सिद्दीक दी पोती अब्दुल रहमान दी बेटी हजरत हफ्सा दे नाल होया है। चौथा निकाह हजरत इमाम बाकर दा हजरत उम्मे फरवा, ये अबू बकर सिद्दीक दे खानदान दी ऐसी अजीम औरत है, ऐसी शान वाली औरत है, उम्मे फरवा बिनते कासम बिन मोहम्मद बिन अबू बकर सिद्दीक। तानू ये नहीं पता कि 4 यारां दा सदका अबू बकर सिद्दीक दे बेड़े दे अंदर 4 जंजां आईयां ने। बोलो ते सही। 4 बरातां अबू बकर सिद्दीक दे बेड़े दे अंदर आईयां ने। अजे आखिर के सहाबा दे आपस के अंदर बड़ी लड़ाई सी, बड़ा फसाद सी। मैं कहना चाहना इहो जिहियां गल्लां करके अपने ईमान दा बेड़ा गर्क ना कर। हुजूर दी आल दा भी गुलाम बन जा, हुजूर दे सहाबा दा भी गुलाम बन जा, बेड़ा पार हो जाएगा। फिर मेरे सरकार मदीना दे गुलाम अल मुख्तसर सिर्फ 2 शहादत सुन लो ते गुफ्तगू मुका दईए। जदों सारियां दी शहादत होई, वारी आई हजरत अली असगर दी। बोलो ते सही मेरे दोस्तों, जेड़ा कि मेरे मौला हुसैन दा एक छोटा जिहा फुल है। जदों मौला अली अकबर दी शहादत हुई, मौला अली असगर दी वारी आई, हजरत बीबी शहरबानो फरमांदियां ने, लजपाला मैं देखिया अली असगर पंघूड़े दे अंदर रोंदे पे सन प्यास दी वजह तो। तुसां इन्हां नूं ले जाओ किते कल यजीदी ए ना आख देवन हुसैन ने अपने वास्ते पानी मंगया सी, अगर औलाद वास्ते मंगदा ते असां दे देंदे, इन्हां दा आखिरी एतराज भी खत्म हो जाए। मेरे मौला हुसैन ने फरमाया, शहरबानो जिन्हां मेरे उमर ते मेरे अबू बकर उस्मान दे, जिन्हां हजरत कासम ते हजरत अब्बास ते तरस नहीं आया, मेरे इस छोटे जे मासूम ते की तरसाना है। बिलाखिर मेरे इमाम आली मकाम ने अपने बेटे नूं सीने दे नाल लाया, चेहरे ते कपड़ा पाया, खैमियां दे विचों बाहर निकले ने। पता नहीं लगदा पिया कि हुसैन कुरान लैके आंदा पिया है कि अपनी जान लैके आंदा पिया। पता नहीं लगता कि कुरान लैके आ रहा है कि अपनी जान लैके आ रहा है।
اور سویلے عمر بن سعد نے دیکھیا کہ حسین قرآن لے کے آ رہا ہے کہ میں سلو کردا جنگ بند کر دے ہو، اگر سلو کرے یزید دی بیعت کرے تے جنگ بند کرنی ہے ورنہ جنگ بند نہیں کرنی ہے۔ اس تو بعد میرے دوست میرے مولا حسین دے قریب جا کے کہندے نے او ظالمہ اپنے دامن دے حلے بیعت دی دشمنی دے داغ لا کے بیٹھا ہے، آتے نو آخری موقع دے رہے آوان میرے پتر واسطے پانی دے دے، میرے پتر واسطے پانی دے دے، نانے کو لہو دے کوسر دا جام لے کے دے دیاں گا۔ ایک گل کی تھی دو سویلے ایک گلہ ہوں دیاں پہیاں نے ادھر شمر لائن حرمل نو کہندہ ہے جلدی کر امام دا رخ دوسری طرف ہے، امام دا چھوٹا بیٹا بھی شہید کر دے۔ حرمل نے جدو تیر کسے آئے ایک واری دو واری تین واری ہتاں دے وچ کمری شروع ہو گئی۔ اس ویلے میرے دوست شمر کہندہ ہے او لائنہ بڑے بڑے بہادروں نو مار چھوڑے آئے، اے 6 مہینے دا تیرے کو بچہ شہید کیوں نہیں ہوندہ؟ کہندے یار کی دساں جدو میں تیر سدھا کرنا وا خیمے دے وچوں مولا حسین دی 4 سالاں دی بیٹی سامنے آ جاندی ہے، اپنا ہاتھ کے کر کے کہندی ظالمہ میرے ویر نو نہ ماری، میرے باقی ویر شہید ہو گئے نے، میرا چھوٹا ویر نو نہ ماری۔ اس ویلے میرے ہاتھاں وچ کمنی شروع ہو گئی ہے۔ اس تو بعد ظالم نے تیر کسیا میرے علی اصغر دے گلے دے وچوں پار ہو گیا۔ میرے مولا حسین نے اپنے پتر نو زمین تے لٹایا ہے، زمین تے لٹا کے آسمان وال منہ کر کے اپنا دامن جھاڑیا، فرمایا مولا حسین دی گود جگ چھوٹا جا پھل سی میں ہوگی تیری بارگاہ وچ قربان کر چھوڑے۔ میرے دوستو اس تو بعد واپس آئے، میں دسنا چاہنا کہ دین ہے میری بچیا، میاں صاحب فرمان دینے کہ سیکھاں تے مکھن پکانا ڈاڈا یکھا کمم میں بچڑے دین بچانا سخی حسین دا کمم میں۔ میرے سرکار مدینہ دے غلامہ میرے مولا حسین اپنے بیٹے نو لے کے آئے، بی بی شہربانو فرمان دیا نے لجپالا کسے دی قبر بنانا میسر نہیں آئی، اپنے چھوٹے بیٹے دی قبر دے اپنے ہتھاں دے نال بنا جاؤ۔ فرمایا شہربانو گل تے تیری ٹھیک ہے۔ اس تو بعد میرے دوست میرے مولا حسین نے ذوالفقار حیدری دے نال خیمے دے پیچھے اپنے پتر دی قبر بنائی، جدوں قبر بنا دے نے میرے دوست جلدی جلدی گڑا کھود دے پہنے، ادھر یزیدی کہندے نے حسین کہ تیری طاقت ختم ہو گئی ہے، اگر ختم نہیں ہوئی تو جلدی کر اپنا کوئی بہادر روانہ کر دے۔ میرے مولا حسین نے جلدی جلدی گڑے دے اپنے پتر نو لٹایا۔ میرے دوست کربلا دی تپ دی ہوئی ریت میرے مولا حسین نے اپنے ہتھاں دے لئی ہتھاں دے لے کے جدو پتر دے پاواں دا ارادہ کیتا میرے مولا حسین نے اپنے ہتھاں نو روک لیا، کیونکہ اولاد اولاد ہوندی اللہ دی قسم ہے۔ جدو میرے مولا حسین نے اپنے ہتھاں نو روکیا، اس تو بعد میرے حسین نے جگرہ رکھ کے اپنے پتر دے پیران دے مٹی پائی، مٹی پاندیاں پاندیاں جدو گلے تک پہنچے نے میرے دوست روضہ الشہداء دے اندر ملا حسین کاشفی نے لکھیا جدو چہرے دے پاون دا ارادہ کیتا ہے میرے مولا حسین نے اپنے ہتھاں نو روک لے آئے۔ میرے دوست دوسرے پاسے اپنا چہرہ کر کے میرے مولا حسین نے اپنے 6 مہینیاں دے لال دے چہرے دے مٹی پائی ہے، مٹی پا کے فرمایا جا علی اصغر تو نانے دے حوالے، جا تو نانے دے حوالے، میرا بھی نانے نو جا کے سلام عرض کر دے بھی۔ اس تو بعد میرے دوست میرے مولا حسین آئے نے اپنے بیٹی امام زین اللہ العابدین بیمار دے چہم متھے دے پیشانی دے حد رکھیا، بخار دے نال جسم کب کباندہ بے آئے۔ اس سے لے میرے دوست میرے مولا حسین نے فرمایا بیٹا زین اللہ العابدین اج میرے نانے دا مدینہ ہوندہ میں تیری دعائی لے گیا دا، اج میرے نانے دا شہر ہوندہ میں تیری دعائی لے گیا دا، لیکن میرا قافلہ تیرے حوالے، نانے دا دین تیرے حوالے۔ اپنی 4 سالاں دی بیٹی سیدہ سکینہ دا ہاتھ پکڑ کے اپنے بیٹے دے ہتھاں وچ دے کے فرمایا بیٹا اج تو بعد میرے حصے دا پیار بھی میری بیٹی نو تساں دینا ہے، میرے علی اکبر دے عباس قاسم دے حصے دا پیار بھی تساں دینا ہے۔ صبر دی وصیت کر کے میرا امام جدوں جاون لگا ہے میرے دوستو، وہ
اس ویلے آپ دی بیٹی نے بھائی دے ہتھاں وچوں ہتھ چھڑایا آپ کے اپنے ابو دا دامن پکڑ کے فرمایا ابو جان ایک سوال کرنا ہے ذرا غور تے کرو جدو بندہ پردیس جاندہ ہوئے جنگ دے نہیں ویسے جاندہ ہوئے تے چھوٹی جی بچی آکے سوال کرے تے انسان دے دل دے کی گزر دیئے میرے دوستو میرے مولا حسین نے فرمایا کی سوال کرنا ہے میری سیدہ نے فرمایا ابو جان دسو کہ یتیم کی ہوندہ ہے یہ دسو کہ یتیم دا معنی کی ہوندہ ہے فرمایا بیٹی تینوں کیڑی ضرورت پہ گئی سی یتیم دا معنی پوچھن دی ایک گل کیتی تے فرمایا ابو جان او سامنے خیمے دے وچ بیبیاں بیٹھیاں سن او فرماریاں نے ہونے دا بابا چلا جائے گا شہید ہو جائے گا تے یتیم ہو جائے گی میں صرف یتیم دا معنی پوچھنا سی ایک گل کیتی تے میرے مولا حسین نے فرمایا بیٹی جس بیٹی دا باپ اپنی بیٹی نو چھوڑ کے برزخ دے پردیاں میں جا کے لک جائے تے واپس نہ آئے اس بیٹی نو یتیم کہندے نے ایک گل کیتی فرمایا ابو جان کے تساں واپس نہیں آنا فرمایا بیٹی نہیں میں واپس نہیں آنا فرمایا ابو جان تو پتہ ہے جدوں تک تساں عشاء دی نماز پڑھ کے واپس نہیں آ جاندے مینوں قرآن دی لوری نہیں سنا دے مینوں تے نیند نہیں آندی ایک گل کیتی تے میرے مولا حسین نے فرمایا اے بیٹی اج تو بعد تو اپنی اماں بی بی رباب یا شہربانوں دے نال سونا ہے پھر معصومیت دے نال سوال کیتا ابو جان انہاں نال تے میرا چھوٹا ویر علی اصغر ہوندا ہے میرے امام نے فرمایا بیٹی اج تو بعد میں سودا کر لیا ہے علی اصغر میرے نال ہوئے گا تو اپنی ماں دے نال ہوئے گی علی اصغر تینوں اپنی اماں دے پہلو دے وچ نظر نہیں آئے گا جدو ایک گل کیتی تے اس تو بعد میرا امام صبر دی وصیت کر کے جاون لگا اپنی بیٹی دی پیشانی دا بوسا لیا میرے دوست جدو جاندے نے دل وچ ایک حسرت اٹھ دی پئی ہے میں ساریاں نو ٹورے آئے مینوں ٹورن والا بھی کوئی نہیں کسے دیوانے نے آکے جدو میرا نبی نو ہویا تے جبریل بڑا میرے دوستو اس سے لئے میرے امام نے اپنے ہمشیرہ نو فرمایا ہمشیرہ آج میں نو اپنے بابے دی بھی یاد آ رہی ہے اممہ دی بھی یاد آ رہی ہے ویر حسن دی بھی یاد آ رہی ہے آج ہمیں کرو بابا علی بن کے میرے سر سے دستار پکڑا دیو ویر حسن بن کے میں نو تلوار پکڑا دیو اممہ فاطمہ بن کے میرا متھا چم لو جیویں اممہ فاطمہ جدوں منو تے ویر حسن نو مسجد اندر بھیج دیاں سن نماز پڑھن واسطے تے ساڈی پیشانی دے بوسہ لیندیاں سن بولو تے صحیح میرے دوست اس ویلے جدوں میرا امام صبر دیاں وصیتاں کر کے گیا میدان دے اندر اتمام حجت دا خطبہ دیون تو بعد میرا امام عالی مقام نے جدوں انہاں نے جنگ دا آغاز کیتا ایمیں موزیاں نو کٹیا باسل جہنم کیتا باسل جہنم کردہ کردہ میرا امام فرات دے کنارے دے پہنچ گیا میرے سرکار مدینہ دے غلام جدو فرات دے کنارے دے پہنچے دل کیتا کہ سوچے تو دو گھٹ پانی پی لواں پھر دل لچ خیال آیا جیدہ چھوٹا جا لال پیاسا ٹر گیا آوے انہیں پانی پی کے کی کرنا ہے جیدہ 18 سالہ دا گبرو جوان علی اکبر پیاسا ٹر گیا آوے انہیں پانی پی کے کی کرنا ہے میری امام نے پانی نہیں پیتا واپس آگئے میرے دوست میاں صاحب فرمان دینے طاقت ہندیاں انہ زور نہ لایا طاقت ہندیاں انہ زور نہ لایا بولو تے صحیح میاں صاحب فرمان دینے کہ طاقت ہندیاں زور نہ لایا پانی
दे साई। मेरे सरकार मदीना दे गुलामों, मेरी इमाम जदों वापस आए तो देखिया मेरे दोस्त मेरे पाक नबी मौला हुसैन दे नाना जान हाथ दे अंदर मेरे दोस्त कोसर दा जाम लैके खड़े ने। पर मैं पुत्र कदों तक प्यासा जंग करदा रहेगा, जल्दी आ जा तेरा नाना तेरा इंतजार कर रहा है, आके पानी पी ले। मेरे मौला हुसैन वापस आए, लड़दियां असर दा वक्त हो गया। जदों असर दा वक्त होया मेरे दोस्तों, उस वेले उन्हां यजीदियां ने आख्या ते कल्ला ही सारियां नूं मार देवेगा, एवें करो अजान दिओ। असां सुनिया है मुहम्मद दे घराने वाले अजान दी बड़ी इज्जत करते ने। जदों अजान दी आवाज आई मेरे इमाम ने सवारी नूं रोक दिता, अपनी तलवार नूं रोक दिता है। मेरे दोस्त किसी ने पूछा इमाम थक गया है, किस तरह तलवार रोक दी है? फरमाया नहीं, ये अली दा लाल है, कदी थकन वाला नहीं है। मैं इस वास्ते तलवार नूं रोकया है ताकि दुनिया वालियां नूं पता लग जाए, हुजूर दे गुलामां नूं पता लग जाए मुहम्मद दे घराने वाले जिंदगी दी आदत ते तलवार नहीं रोकदे, रब दी इबादत ते तलवार रोक देंदे। दोस्तों तलवार रोकी, मेरा इमाम जख्मी हो गए। मेरे दोस्तों जीन तो फर्शे जमीन ते आया, शिमर आके मेरे इमाम दे सीने ते बैठे आए। मेरे इमाम ने ओदा गरेबां चा कीता, देखिया तो ओदे जिस्म से कोड़ दा निशान है। मेरे इमाम दे चेहरे ते मुस्कुराहट आई, उन्हें आख्या तू ते जख्मां नाल चूरो चूरे फिर भी मुस्कुरांदा पिया है। फरमाया मैनू अपने नाने दी हदीस याद आ गई। फरमाया केड़ी हदीस याद आई? फरमाया मेरे नाना मुस्तफा ने फरमाया सी मैं एक कोड़ दे कुत्ते नू देखदा पिया जेड़ा मेरी आल दे खून दे चमो मारदा पिया है। अज जदों तेरे वर्गे कमीने नू देखया है मैनू मुस्कुराहट आ गई है नाने दी गल दे उते कि नाना तू कितना सच्चा है, तेरी हर गल ही सच्ची हो गई, तेरी हर गल ही सच्ची हो गई। मेरे दोस्तों आपने फरमाया जालिमा परा हट जा, मैं सिर्फ नमाज पढ़नी है क्योंकि साढ़े घराने च नमाज आई। मेरे इमाम ने जो तयम्मुम करके नमाज नहीं थी, मेरे दोस्त पहली रकात दा पहला सजदा जालिम ने गर्दन नूं कटना शुरू कर दिता। एक ही मंजर मेरे दोस्त सैयद सकीना खैमे दे विचों देख रही सन। आपने जो देखा ते अपनी अखां दे उत्ते हथ रख के फरमाया इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। सैयदा ज़ैनब फरमांदियां ने बेटी तू क्यों इन्ना लिल्ला दा विरद कर रही है? फरमाया फूफी अम्मा देखो ते सही मेरे बाबा जान ने नमाज शुरू की थी, अजे ते पहली रकात दा पहला सजदा भी मुकम्मल नहीं सी होया, जालिम दा वार चलिया है, मेरे अब्बू जान नूं शहीद कर दिता है। सैयदा ज़ैनब फरमांदियां ने बेटी तेरा अब्बा कदी मर नहीं सकदा, ओ अजीम इंसान है, ओ जिंदा है। तेरे बाबे नूं मारन वालियां दे बदबख्तां दे ज़मीरां दे उन्हां दे ज़मीर ते ईमान मुर्दा हो चुके ने, लिहाजा तेरा बाबा ते ओ अजीम इंसान है जेड़ा नौके नेज़ा ते भी कुरान सुनांदा पिया है, जेड़ा नौके नेज़ा ते भी कुरान सुनांदा पिया है। मेरे दोस्त मेरे इमाम शहीद हो गए। रात दा बेला आया, हुर दी बीवी आई पानी दा प्याला लेके सैयदा ज़ैनब नूं फरमाया पानी पी लवो। आपने फरमाया मेरी छोटी भतीजी किथे सैयदा? जदों सैयदा सकीना नूं देखा ते खैमे विच नजर नहीं आया। जदों मेरे दोस्तों देखा जिथे लाशां पईयां सन उत्थे जाके देखिया तो उस वेले मेरे इमाम दी 4 सालां दी बेटी अपने अब्बू जान दे पैरां ते सिर रख के आराम करदी पई है। मेरे दोस्तों तो उस वेले फरमाया बेटी तू इत्थे की कर रही है? फरमाया फूफी अम्मा तुहानू पता है मैनू अपने अब्बू जान तो बगैर कदी नींद नहीं आती, लेकिन अज अब्बू जान दी सूरत नजर नहीं आई, मैं इत्थे आ गई हाँ। फरमाया बेटी तेनू किवें पता लग्या सी तेरे बाबे दी लाश है? फरमाया फूफी अम्मा मैं आके आवाज दी कि अब्बू जान मैं तुहाडे नाल सोना है। जदों मैं देखिया ते उस वेले एक लाश जिहदा सर भी ओहदे तन तो जुदा हो चुकिया सी ते उस वेले ओ लाश जख्मां दे नाल चूर चूर है। मैं जदों आवाज दी ते एक लाश दे हाथ बुलंद होए, फरमाया बेटी आ जा तेरा बाप तेरा इंतजार कर रहा है। मेरे दोस्त जिस वेले सैयदा सकीना आईया आके फरमाया फूफी अम्मा मैं ते सीने ते सिर रख के सौंदी सा, लेकिन सीने ते जख्म ही बड़े सन, मैं पैरां दे सिर रख के सौ गई हाँ। फरमाया बेटी ये पानी पी लै। ये गल कीती ते फरमाया फूफी अम्मा तुसां पियो। फरमाया नहीं बेटी छोटियां दा हक पहले आउंदा है। जदों ये गल सुनी ते दौड़ पईयां। फरमाया बेटी कित्थे जा रहे हो, कित्थे जा रहे हो?
ہو فرمایا پھوپھی اما تساں فرمایا چھوٹیاں دا حق ہوندا ہے لہذا میرے تو چھوٹا تے میرا ویر علی اصغر ہے پہلے انہوں پلاواں گی پھر آگے پانی پیواں گی اے گل کیتی تے سیدہ جدو دوڑیاں تے ٹھڈا لگیا ٹھوکر لگیے تے گریاں نے پانی بھی گر گیا ہاتھ وچوں آواز آئی سلام علی صبر اہل بیت محمد سلام علی شہادت الحسین اے اہل بیت محمد محمد گھر والے تاڑے دے بھی سلام ہوئے اے مولا حسین تاڑی شہادت دے بھی سلام ہوئے اے سید سکینہ تاڑی پیاس دے بھی سلام ہوئے تے قیامت تک زمانہ تاڑے دے سلام پڑھدا رہ جائے گا تے کہندا رہ جائے گا کہ جس نے حق کربلا بڑی شمع بز میں